اللہ پر اس محبوب دی آمد تے صرف ایمان والے خوشی کا اظہار کر دیں، نبی دے نال محبت رکھن والے خوشی کا اظہار کر دیں، نبی دے نال اللہ پر دلوں جڑے مخلصین پہ دلوں اخلاص رکھن والے او سرکار دی آمد تے خوشی کا اظہار کر دیں۔ نبی دے غلاموں اللہ تبارک و تعالی نے بے شمار نعمتاں دتیاں، رب دا قرآن پڑھیے ذوق نال سبحان اللہ، اللہ اکبر۔ نبی دے عاشقوں نبی دے غلاموں آؤ توجہ فرماؤ، اللہ سونے نے قرآن مجید فرقان حمید دے اندر واضح طور دے اعلان فرمایا، سنو اللہ دا قرآن، رب نے کیا اعلان فرمایا؟ فرمایا بسم اللہ الرحمن اللہ سونے نے اعلان فرمایا، میریاں نعمتاں دے خوب چرچے کرو، میریاں نعمتاں دے خوب جشن مناؤ۔ اے نبی دے غلاموں اللہ نے نعمت زبان دیتی ہے، نعمت رب نے آنکھ دیتی ہے، نعمت رب نے دماغ دیتا ہے، نعمت رب نے ہاتھ پیر عطا فرمائے نے، ساریاں نعمتیں اے میاں ساریاں نعمتاں دی جڑی جان نعمت اللہ نے میرے محبوب کریم شان عطا فرمائی، اللہ نے محبوب دا غلام بنایا، محبوب دا امتی بنایا، ساریاں نعمتاں ایک پاسے، محبوب دا غلام بنن والی نعمت ایک پاسے۔ اس واسطے اللہ سونے نے اعلان فرمایا، محبوب تساں اعلان کرو، فرمایا قل بفضل اللہ اللہ دا فضل ہوئے، رب دیاں رحمتاں ہوئے، کرم نوازیاں ہوئے، میاں نعمتاں دے بارے ویکھیا جاوے، اللہ نے سب تو بڑی نعمت کے محبوب دا غلام بنایا، سونا اپنا محبوب رب نے سانو عطا فرمایا، اے میاں رحمت دے حوالے نال ویکھیا جاوے، اللہ دا اعلان فرمایا وما ارسلناک الا رحمت اللہ نے وہ نبی عطا فرمایا جنہوں عالمین واسطے رحمت بنا کے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا، او نبی اس نبی دی آمد تے ہمیشہ ایمان والے خوشیاں منائیں دین، محبت والے خوشیاں منائیں دین، اے میاں پیار والے خوشیاں منائیں دین۔ آؤ توجہ فرماؤ، جڑا بندہ نبی دے آمد دی خوشی دا اظہار کرے، گھر دے اندر نبی دے میلاد دی محفل چا سجاوے، فرمایا اللہ دے گھر دے اندر سارا سال رحمتاں دا نزول فرما دیتا ہے۔ ذوق نال کہہ دو سبحان اللہ۔ اللہ پاک کرم نوازیاں فرمائیں دیں، صرف یہ نہیں کہ بس نبی دے میلاد دی محفل سجا کے دے بس ٹھیک ہے جنت مل گئی، سال تو بعد 365 دیوارہ ہیں سال دیاں، 364 دیوارہ اللہ نو راضی نہیں کرنا، نہ نماز پڑھنی ہے، نہ قرآن پڑھنا ہے، نہ ذکر اذکار کرنا ہے، نہ توبہ استغفار، کچھ بھی نہیں کرنا، بھائی ایک دیوار میلاد دی محفل تے سجاونی ہے، ایک دی دیکھ پکا کے دے بھائی میلاد دی محفل سجا کے سانو جنت دا ٹکٹ مل گیا، انہیں نا یارو جنت دا ٹکٹ ایڈا سوکا نہیں ملتا، سرکار دی رحمت دا نزول ہوندے، اللہ راضی تا ہوندے، کرم نوازیاں ہوندیاں، لیکن جی میں نبی دے میلاد دی محفل سجائینے نا، انہیں نبی دے نقش قدم تے بھی چلے گا، آخو سبحان اللہ۔ اس محبوب فرمایا نماز مومن دی معراج، نماز دین دا ستون، نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک، انشاءاللہ جنت مل سی ضرور، اللہ نے بنائی اپنے محبوب دے غلاموں واسطے جنت، یا سبحان اللہ۔ نبی سونے فرمایا اس وقت تک کوئی انبیاء کسے نبی دی امت جنت نہیں جا سکتی، جنت تے حرام کر دیتا گیا جب تک میری ساری امت جنت نہ پہنچ گئی، یا سبحان اللہ۔
اللہ نے کرم فرمانا ہے، لیکن نبی دے غلاموں کو جنا کچھ آر پار کرنا پوسی، کوئی رب دی بارگاہ چ منگنا پیننا پوسی، کوئی جھکنا پوسی، رب نو راضی کرنا پوسی۔ نبی دا میلاد مناونا، محفل سجاونا باعث برکت رحمت دا نزول رب دے راضی ہون دا سبب پہ پیا، لیکن نماز تو بغیر بھی چارہ کوئی نہیں۔ نماز دی واری آئی، اللہ نے قرآن کے اندر کتنی مرتبہ اعلان فرمایا، فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ اللہ دا اعلان فرمایا نماز قائم کرو، نماز قائم کرو، زکات ادا کرو، فرمایا رکوع کرنا لے نال رکوع کرو، یعنی جماعت نال نماز ادا کرو۔ اس واسطے نبی دے میلاد مناون دے نال نال عملی زندگی دا نمونہ بھی بن، نبی دے غلاماں سرکار دی اطاعت بھی کرنی ہے، فرما برداری بھی کرنی ہے، اللہ دا حکم بھی مننا ہے، کیونکہ اللہ نے اعلان فرمایا اگر میاں تو چاہنا ہے خدا دا بندہ تیرا مقام اونچا ہوئے، تیرا نبیاں دے نال مقام حشر ہوئے، تیرا صدیقین نال حشر ہوئے، تیرا شہداء نال حشر ہوئے، وال کیا کیتا کر، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ یہ رب دا قرآن بھی ہے نا، رب فرما رہی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اطاعت اللہ دی کرو اور رسول اللہ دی کرو، آپ سبحان اللہ، اطاعت اللہ دی بھی کرو اور اللہ دے محبوب دی بھی اطاعت کرو۔ فرمایا والا ان لوگوں واسطے انعام کیا ہے اللہ دی طرفوں، من النبیین والصدیقین والشہداء والصالحین، یہ لوگ ہیں کہ جنہوں نے انبیاء کرام دے کٹھے اٹھایا ویسی دنیا جن دے نال کوئی محبت کریں دا اسی، جو نبی نال محبت کریں دا نبی نال اٹھایا ویسی، صدیقین نال محبت کریں دا صدیقین نال اٹھایا ویسی، شہداء صالحین نال محبت کریں دا جنہیں کوئی جن دے نال محبت کریں دا قیامت تک جواب اسے دے کٹھے اٹھایا ویسی۔